جناب ابو یحییٰ فرماتے ہیں کہ میں جدو بھی علی نو ممبر دے تے چڑھ کے میں سنیا نا تے علی ایک کوئی گل کردے ہوندے سن، اکثر میں سندا ہوندا سا کہ آپ فرماتے ہیں کہ میں اکثر اے علی دے لباں دے وچوں سننا سا کہ اے جڑا صدیق نام ہے نا اے اللہ نے محمد دے لباں دے وچوں کہلوایا، اللہ نے محمد دے لباں دے وچوں اے آکھیا کہ تسی آکھو صدیق۔ اور مزے دی گل سناواں، اگلی روایت دے اندر حکیم بن سعد اس دے راوی نے وہ فرماتے نے مولا علی نے ایک دیہڑے قسم چک لئی تے پتہ قسم چک کے کی آندے نے یہ جڑا صدیق نام ہے نا یہ اللہ نے عرشاں دے اتوں بھیجیا ہے۔ کون کہہ رہے ہیں؟ نہیں بولے کون کہہ رہے ہیں؟ علی دا ملنگ بولے کون کہہ رہے ہیں؟ اچھے بھی علی دا ملنگ ہوئے تے ایڈا ہولا بولے کون کہہ رہے ہیں؟ مولا علی کہہ رہے نے اے نا اتھوں آیا ہے، کتھوں آیا ہے؟ اسمانہ تو آیا تے بھیجن والا کون ہے؟ اللہ بھیجن والا